الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرورنا ومن شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وحبيب ربنا وطبيب قلوبنا وقرة عيوننا وأولانا ومولانا وملجأنا ومأوانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين بعد حمد و صلاۃ انتہائی معزز و محتشم سامعین کرام، اج دا خطبہ جمعہ المبارک دا عنوان شان غوث اعظم رضی اللہ تعالی آپ دا آپ نال یہ منسوب مہینہ ہے، بلکہ چاندے گلاں آپ دی بارگاہ چرچ کریں گے۔ مالک سونا حضور دے نالین دا صدقہ عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن دی آیات دا ترجمہ سماعت فرماؤ۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا۔ مالک سونا فرماؤندا ہے رحمان دے بندے، اللہ دے بندے کچھ انج دے نے یمشونا علی الارض، جدو زمین تے چل دے نے ہونا بڑی عاجزی نال چل دے نے، نہ انہاں وچ کوئی تکبر ہوندا ہے
ناکڑ پن ہوندا ہے فقیرانہ چال حضور دی حدیث ہے میرے نبی نے فرمایا میری امت دے کچھ انج دے بندے نے جنہاں نو ویکھیاں لوگ یہ گمان کرن گے کہ شاید انہاں کو کپڑا بھی کوئی نہیں اور اگر وہ کسی والا رشتہ لے کے جان گے اندر لوگ رشتہ بھی نہیں قبول کرن گے لیکن طاقت نہیں رکھ دینے اگر کسی گل دی وہ قسم چاہ لین تے اللہ انہاں دی قسم پوری کر چھڑ دے یہ انہاں بندیاں دی گل ہو رہی کہ ظاہراً انہاں دا حال ہی ہوندا ہے کھان پین لباس یہ انہوں نے ظاہری میسر نہیں ہوندا نہ انہوں پسند کر دینا چل دینے جدو زمین تے تو لوگ سمجھ دینے کہ کمزور ہے یہ اندے طاقت نہیں جھک کے لیکن حقیقت ہے جو مالک دی بارگاہ جھکیا ہوندا ہے امام ایوب فرماتے ہیں کہ جڑا ان جھک کے چل دے وہ صرف اللہ ہی جھک سکتا ہے جان ٹل بھی لال ہوئے تو نہیں جھکتا یہ انہاں بندیاں دی گل وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا جدو چل دے نے رحمان دے بندے جدو زمین تے چل دے نے بڑی عاجزی نال تکبرانہ چال نہیں چل دے فقیرانہ چال چل دے احادیث مبارکہ دے اندر حضور سرکار جدو چل دے ہیں نا آپ دی جو چال مبارک ہے حضور دی ٹور مبارک شمائل ترمذی والے نے آپ دا مکمل حسن بیان فرمایا ہے یعنی اکھاں دا ذکر الگ پلکاں دا الگ ابروہاں دا الگ ہونٹاں دا الگ آپ دے رخساراں دا الگ والاں دا الگ لباس دا الگ جنہ پیالے ہیں حضور پانی پیتا انہاں دا الگ ذکر ہے جنہ دودھ پیتا انہاں دا الگ ذکر ہے جیڑیاں حضور کو تلواراں رہیاں انہاں دا الگ ذکر ہے جنہ تے سواری حضور نے کیتی وہ الگ ذکر ہے جیڑے جنگی حضور نے گھوڑے رکھے آئے وہ الگ ذکر ہے یعنی ہر اس چیزہ امام صاحب نے تذکرہ فرمایا جن دی نسبت رسول اللہ نال لئیے وہ لباس تاں امامہ تاں تلوار تاں ان دے چاپ نے حضور دی چال مبارک با حضور ٹر دے کمیں ہے جدو حضور چل دے ہے انج لگتا ہاں بجی میں کوئی بندہ پہاڑی تو اترے تے وہ چال نہیں ہوندی حضور انج آج زانہ جی چال چل دے ہے کہ کوئی بندہ انج ویسے جنہ بھی تیز ہوئے آنا وہ حضور دے صحابہ فرمودے نے کہ بسا اوقات جدو جلدی ہوئے آنا تے حضور درمیانہ چال ہی چل دے پہ ہوندے ہیں لیکن اسی انہی ٹل نال ٹر دے ہیں بس ساڑیاں جتیاں دے تسمے تروٹ جاندے ہیں دیکھ دے حضرت عمر نے پوچھے سونے میرا قد بھی زہری لحاظ نال اچھا ہے تے تسی درمیانی چال چل دے ہو اسی پچھو باج کے رہنے ہیں جتیاں دے ہو ودرہ بھی تروٹ جاندیاں نے اکی مسئلہ ہے حالانکہ تو اڈی چال اسی ویندے پہ ہونا کہ درمیانی ہے تو میرے نبی نے فرمایا ولایت دی رفتار ہو رہے نبوت دی رفتار ہو رہے حضور جی میں اچائی تو بندہ لوے تو جو چال نہیں بڑھ دی انج حضور سرکار چل دے آپ تے جدو چل دے آئے تے آپ سارے تو اگے کو کوشش کرے آکے میں حضور تو اگے گزر جاؤں حضور نو نہیں سراڑ سکتا حالانکہ حضور درمیانی چال ہی چل دے پہ علال آردی ہو نا آجزی نال چل دے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا تو جدو انہوں کو جاہل مل جائے نا یہ سارے سمجھے جائے پٹھے سیدھے سوال کرن آڑے حالانکہ اندھے کو علم کوئی نہیں دین دی بحث کر رہے ہیں قرآن اتو ویک کے بھی کوئی نہیں سوندہ مسئلے قرآن دے پہ کرتا ہے فقیر لوگ جدو انہا بندیاں نال ملتے نے تو گل کرن تو اندن ٹھیک ہے سائیں تو جو میں پہننا ٹھیک ہے سان اجازت دے
ہر بندے نے کو دلیلاں دینیاں نہیں بندیاں ہر بندے نال ہی بندہ مناظرہ کرتا رہے تے ہر بندے نے سمجھایندا رہے اے اللہ دے بندیاں دی نشانیاں نے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا کہ وہ جدو جاہلاں بندیاں نال ملدے نے نا ایویں دین تو کورے لوگ جڑے دین دے ٹھیکیدار بن کھڑوندے اللہ والے لوگ انہاں نوں دوروں ہی سلام کردے بھائی ٹھیک ہے تو ڈاڈا ہی صحیح انہاں دی ذاتی زندگی دا کردار کی ہوندا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما رات انہاں دی ستیاں نہیں گزردی رات انہاں دی انج گزردی ہے یا او سجدے وچ گزار چھڑدے نے یا او قیام وچ گزار چھڑدے نے گل سمجھ آ رہی والذین یبیتون لربہم سجدا وقیاما ایک تے او عاجزی نال چل دے ناز کوئی نہیں دوجا جاہلا نال انہاں دی بیٹھک کوئی نہیں نہ انہاں نال مسئلے تے بحث کر دین والذین یبیتون لربہم سجدا وقیاما اے اللہ دے ولیاں دی نشانی ہے گل سمجھ آ رہی ہے اے اللہ دے ولیاں دی نشانی ہے کہ انہاں عاجزی ہوندی ہے تے جاہل بندہ کدیں انہاں نال کلام کرے او گو نہ دلیلاں نہیں دیندے او اینی گل کر چھڑدے نے نہ علماں وچ پسا ملا نہ لمے پینڈے پا ملا کوئی یار دی گل سنا ملا والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں دی راتاں گزردیاں نے شب و روز رات لوگ بستر تے ہوندے نے تے او سجدہ کر رہے ہوندے لوگ سہ رہے ہوندے نے او قیام کر رہے ہوندے لوگ آرام وچ ہوندے نے او مالک دی بارگاہ وچ گڑ گڑا کے دعاواں کر رہے ہوندے نے ہیں اللہ دے خاص بندے مالک دی بارگاہ وچ جھکے کوئی نہیں جھکے ہوئے نے آکڑے کوئی نہیں تے مالک خود دسدا وی پیا بجدو میری بارگاہ وچ سجدہ کردے نے یا قیام کردے نے او مین بلان دے کی نے والذین یقولون او مالک دی بارگاہ وچ عرضاں کردے نے یقولون اے گل کردے نے ربنا برو مالک دی بارگاہ سجدے دی حالت قیام دی حالت ربنا صرف عنا عذابا یا اللہ سانو جہنم دے عذاب تو محفوظ رکھی یا اللہ سانو جہنم دے عذاب تو محفوظ رکھی یا اللہ سانو ان عذابہا کان غراما جہنم دا عذاب بڑا ڈڈے جہنم دا عذاب بڑا وڈے جہنم دا عذاب بڑا برا ہے یا اللہ حالانکہ اندان دی رات سجدے چ گزر رہی ہے قیام چ گزر رہی ہے رکوع چ گزر رہی ہے مالک وحدہ لا شریک دی بارگاہ ہمیشہ عاجزانہ زندگی گزار رہے نے لیکن ہر واری انہاں نہ دنیا منگی نہ جاہو جلال منگیا نہ روب منگیا نہ دبدبہ منگیا نہ لباس منگیا نہ خوراک منگی جدوں بھی مالک دی بارگاہ عرض کیتی یہی کیتی ہے یا اللہ جہنم تو محفوظ فرمائی جہنم تو محفوظ فرمائی ان دا مطلب ہے اے خاص بندیاں دی نشانی ہے کہ وہ رب کولو ہمیشہ ڈردے ہی رہندا ہے ولایت کو ایویں سوکھا جا پوائنٹ نہیں ہن تے بہت ساڈے اشتہار تے ہر پھیر نال لکھیا ہوندا ہے پر مردہ آغوش ولایت حالانکہ نہ لکھن والے نوں پتہ ہے بندہ معنی کی ہے نہ جیڑا ہن دعوت پہ دیندا ہے اون بھی بہو کو نہیں پتہ پر مردہ آغوش ولایت دا معنی کی ہے ہر بندے دے واسطہ روگ نہیں با ولایت دے درجے او کریم ہے او کریم ہے جنوں مرضی شانہ عطا فرما چھڑے چاہے تے او مادر زاد ولی بنا چھڑے چاہے تے جنوں کسے دی رب نو کوئی گل پسند آ جائے اللہ دی انی بھی گل پسند آ جائے نا باو مالک دی بارگاہ چرت کرے یا اللہ تیرے علاوہ ساڈا کوئی دربار نہیں ہو سکتا ہے اللہ نے ہی گل پسند آ جائے تے اللہ ولایت دا تاج عطا فرما دے وے ان دی بارگاہ کوئی کمی نہیں او ولایت دیندہ نہیں دھکے نال لیندی بوندی لیکن ان دیاں کچھ شرطاں بھی نے ہر بندہ تے نہیں نا ولی دے عہدے تے سوار ہو جاندا اللہ انہاں دیاں کچھ نشانیاں دسیاں انہیں جو وڈی نشانی تے الا ان اولیاء اللہ لا خوف توجہ ہے میرے
ایمانداری نال دسے اللہ آتا ہے لا خوف ولی دی پہلی نشانی ہے پر ڈردہ ہی نہیں. میری گل سمجھو آنا تو تقریر ہو گئی ہے. اللہ آتا ہے نہ انہیں کسی مولوی دا فتوی ہے نہ پیر دا فتوی ہے نہ کسی خاص طبقے دا فتوی ہے. اللہ آتا ہے خبردار جیڑے اللہ آلے نے لا خوفن وہ نہیں ڈر دے تے ایک کی گالے تے بیان اللہ فرمائیے جیڑا ڈردہ ہے ولی نہیں ہوندہ جیڑا ولی ہوندہ ہے ڈردہ نہیں. انہیں تو سے خود فیصلہ کر لینے ولایت درجے تے کیڑا بندہ سوارے تے کیڑیاں نشانیاں ہوندیاں نے ولی دیاں. اللہ فرماتا ہے لا خوف علیہم ولا ہم یحزنون. جہان ایتو ایتے ہو جائے انہاں کوئی پرواہ نہیں. جہان دا اٹلا پاسا ہوتا ہو جائے انہاں کوئی ڈر خطرہ نہیں. جننے طوفان آ جان کاک خطرہ نہیں. تے حد ہو گئی ہے جیڑا گدی نشین اپنے مریدہ تو پہ ڈردا ہے جیڑا گدی نشین تھانیاں تو پہ ڈردا ہے جیڑا گدی نشین سیاست تو پہ ڈردا ہے جیڑا گدی نشین حکومت تو پہ ڈردا ہے. خدا دا نا ہے ولایت اندے نیڑیوں میں نہیں لگی ہوئی. ولایت تے اس بندے نے اللہ عطا فرمائیے جن نے ظالمہ نال ٹکر لئی رکھیے تے جیڑا بھی پوچھے تے آندہ ہے اسی ادھر آ ستمگر ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے. اور کوئی بندہ مننے نہ مننے لاکھ ہو والی تے نشانی بابے چپکی ہے نہ ڈرن والے. لاکھ ہو والی تے نشانی پکی آئی بابے چور. ہر بندے دا اختلاف حق بندا ہے ہوندی ہر تحقیق نظریہ ہر بندے دا اپنا ہوندا ہے. اختلاف حق بنتا ہے. میرا تواڈے نال اختلاف ہوئے تسی میرے نال کسی گل تے اختلاف کرو حق بنتا ہے. لیکن لا خوف یہ نشانی بابے چ پکی آئی. قسم خدا دی سارے تک تا ٹل آیا بابے ڈرا نہیں سکے ان دے چ اینی نشانی پکی آئی ڈرا ان دے پتر نو بھی نہیں سکے. جنے آنج جلدے اسی تے اڑامی جلدے رہنے ہیں جنہوں ملنے ہیں جنے آنج جلدے. وہ جو میرا آتی ہے باہر آئے نے کمالے تے انٹرویو والے ٹل آئے اڈیاں چھوٹیاں آڑا پائے وچلی گل دسے آپ نے گل ہی ساری مکا چھڑی. آپ نے فرمایا وہ ایک حسین ماضی تھا بس گزر گیا. لفظ آلے مالے میں ہوندے ہیں بلتے ہیں مطلب بیچ مارے آنے آنج کتا نے یہ کتا نے آنج کتا نے نا آپ نے فرمایا وہ ایک حسین ماضی تھا بس گزر گیا بات ختم. مرد ہی جنے ہی ہوندے ہیں دس سکتے ہیں میڈیا دے میرے نڑائے کچھ ہویا ہے میرے نڑائے کچھ ہویا ہے میرے نڑائے کچھ ہویا ہے نا. اب نے فرمایا وہ ایک حسین ماضی تھا گزر گیا. اب آگے دیکھتے ہیں حضور کا کام کیسے کرنا ہے. لا خوف اے نشانی جیڑا ڈر تو پیچھے ہٹیا کھڑا ہے کیڑی گٹھو ولایت تو لب گئی. اور اے مسئلہ نہ تقریر ہے تو نہ کو فتوی ہے تو خود ڈیرے والی گل ہے تو صاحب دسنا ہے. با جیڑا اونجی لکا کھڑا ہے وہ کیڑی گلوں اشتہار تے لکھا ہوئے پر مردہ ہے غوش ولایت جیڑا ہی تڈو نس کے آیا وہ کیڑی گلوں آندا ہے میں میرے کو ولایت ہے حد ہو گئی ہے. اور رب آندا ہے جیڑا ولی ہوندا ہے ان دے سامنے تے بادشاہ بھی آ جان نہ ڈرن والا ہوندا ہے نہ جھکن والا ہوندا ہے نہ وکن والا ہوندا ہے. اللہ اکبر. انہاں بندیاں دی نشانی آئے نے انہاں دی رات گزر دی ہے مالک دی بارگاہ چ سجدے کردے رہندے رات انہاں دی گزر دی ہے اللہ تعالی دی بارگاہ چ دعا کردے رہندے نے یا اللہ سن جہنم تو محفوظ فرمائی یا اللہ سن جہنم تو محفوظ فرمائی یا اللہ سن جہنم تو محفوظ فرمائی. پھر اللہ صرف اے نہیں مالک وحدہ لا شریک مولا انہاں دے نسبت والےاں نوں بھی پار فرما چھڈ دے. حدیث پاک عن ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم
ان للہ تبارک و تعالی ملائکۃ سیارۃ فضلا یبتغون مجالس الذکر فاذا وجدوا مجلسا فیہ ذکر اللہ۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں کہ حضور نے فرمایا اللہ دے کچھ فرشتے وہ تلاش کرتے رہندے نے دنیا چاہ کے بس ذکر دیاں مجلساں محفلاں کتھے کتھے سجیاں ہی نے، وہ تلاش کرتے رہندے نے، فرشتے ویندے رہندے نے جتھے انہاں نو مل جائے نا بھائی تے اللہ سونے دا تے اللہ سونے دے رسول دا ذکر ہو رہا ہے، قعدوا معہم، فرشتے انہاں بندیاں نال بیٹھ جاندے نے۔ اللہ اکبر۔ وَحَفَّ بَعْضُهُمْ بَعْضًا بِأَجْنِحَتِهِمْ حَتَّى يَمْلَؤُوا مَا بَيْنَهُمْ وَبَيْنَ السَّمَاءِ، نال کلے نہیں باندھے او دوجیاں بھی سدن با آ جاؤ ایتھے اللہ رسول دا ذکر خالصتاً ہو رہا جے، پھر وہ اپنے پرا نال ڈھانپ لیندے نے ان بندیاں نو اس جگہ نو، حتیٰ کہ آسمان تے زمین دے درمیان جو جگہ ہوندی ہے نا وہ ساری انہاں دے پرا نال پر ہو جاندی ہے۔ فَإِذَا تَفَرَّقُوا عَرَجُوا وَصَعَدُوا إِلَى السَّمَاءِ، جدو فرشتے اٹھتے نے مجلس ختم ہوئی، محفل ختم ہوئی، دعا ہو گئی، فرشتے جدا ہو گئے، آسمانہ لگے تے رب دی بارگاہ وچ گئے تے اللہ انہاں کولوں سوال کردا ہے، حالانکہ اللہ جاندا ہے بھائے کتے کتے کردے بیٹھے رہن کی کردے رہن، اللہ انہاں کولوں سوال کردا ہے فَيَسْأَلُهُمُ اللَّهُ عَزَّ وَجَلَّ وَهُوَ عَالَمُ بِهِمْ۔ حضور نے خود وضاحت بھی فرمائی کہ اللہ انہاں کولوں پوچھدا ہے، حالانکہ اللہ جاندا ہے مِنْ أَيْنَ جِئْتُمْ، اینی دیر کتے گزار کے آئے ہو۔ ان دا مطلب ہے اللہ نے کوئی نہ پتا با فرشتے کدے گئے ہیں، کنا سوالیں چوی یہ جڑیاں نے نا وہ حکمتاں شامل ہوندی ہیں، رب فرشتیاں کڑو نہ پوچھدا تے گل اتن تک نہ پہنچدی، اللہ سونا پوچھتا ہے من این جئتم، تسی سارے کدے آؤ؟ فیقولون، فرشتے عرض کر دینے جینا من عند عباد لک فی الارض یسبحونک ویکبرونک ویہللونک ویمجدونک ویسألونک۔ فرشتے عرض کر دینے یا اللہ اسی فلانی جگہ تے آئے، اسی اتے بندے ویکھن جیڑی تیری تحلیل بیان پہ کر دے آئے، تمہید بیان پہ کر دے آئے، تکبیر بیان پہ کر دے آئے، نالے تیرے کولو تیری بارگاہ چوں منگن دا ارادہ رکھ دے آئے تے تیری بارگاہ چ سوال کر دے پہ آئے۔ اللہ وحدہ لا شریک مولا فرشتیاں کولو پوچھدا ہے دسو کدے آؤ؟ فرشتے عرض کر دینے تیرے بندیاں کول آئے جڑے تیرا ذکر کر دے پہ آئے، یا اللہ نالے تیرے کولو کچھ سوال کر دے پایا ہے تے اللہ فرماؤندا ہے وَمَاذَا يَسْأَلُونِهِ، دسو میرے کولو کی منگ دے پایا ہے، میرے کولو کی سوال کر دے پایا ہے۔ فرشتے عرض کر دینے قَالُوا يَسْأَلُونَكَ جَنَّتَكَ، یا اللہ وہ سوال کر دے آئے حبیب دا صدقے سان جنت دا کر دے، یا اللہ جنت دے دے۔ رب فرماؤندا ہے وَهَلْ رَأَوْا جَنَّتِي، کیا تسی خود دسو اونا بندیاں بچوں کسے میری جنت ویکھی ہوئی ہے؟ فرشتے عرض کر دینے نہ سونے نہ جنت ہونا کوئی نہیں ویکھی ہوئی، اگر اونا جنت ویکھی ہوندی پھر سوال کرندہ انداز ہو رہندا، اجے تے اونا جنت ویکھی کوئی نہیں، ایویں خیالاتی گلاں اونا دے ذہن وچ نے، حدیثاں سنیاں قرآن پڑھیا، جنت دا ماحول حضور دے غلاماں سامنے بنا کے رکھیا، جنت آج دی ہوے گی، یقوت دے محل ہون گے، ہیرے جواہرات لگے ہون گے، دودھ تے شہد دیاں نارا ہون گیاں، کلیناں وی کمال دیاں ہون گیاں، بغات کمال دے ہون گے، حوراں وی ملن گیاں، یا اللہ اونا جنت ویکھی کوئی نہیں۔ رب فرماوے گا اس تو علاوہ اور دسو میری بارگاہ کی سوال کر دینے، فرشتے عرض کرنگے یا اللہ آندے نے سانو دوزک تو محفوظ فرماویں، رب فرماوے گا کیا انہا دوزک ویکھی ہوئی ہے؟ اللہ دے فرشتے عرض کر دینے یا اللہ انہا دوزک ویکھی ہوتی گناہ دے نیڑے نہ گوندے، اونتے خلوص نال تیری بارگاہ چارزاں کر دے پہنے، رب وحدہ لا شریک فرماؤں دے گواہ ہو جاؤ میں جو انہاں منگے آئے دے بھی چھڑے آئے، میں انہاں نو معاف بھی فرما چھڑے آئے،
گل وحدہ لا شریک فرشتیاں کولوں سنیے تے اللہ فرماوندا ہے اوے میں انہاں نو معاف فرما چھڑیا ہے میں انہاں نو جنت دے چھڑیے میں انہاں نو دوزخ دی معافی دے چھڑیے اللہ دی بارگاہ فرشتے عرض کردے نے یا اللہ فیقولون ربی فیہم فلان عبد خطاء یا مولا کریم اساں ویکھیا ہے اوتھے کچھ بندے بیٹھے آئے جڑے اندروں کھوٹے آئے کوئی جتی چھین آیا ہے کوئی سور سرن آیا ہے کچھ اوڑ کھان آیا ہے کچھ شرارت کرن آئے کچھ صرف مولوی دی ویڈیو بنین آئے با اتلے اپنے حاکمان گلنی ہے ہون تقریر کمیں دی کردہ ہے سدریا ہے کہ کوئی نہیں سدریا جھکیا ہے کہ کوئی نہیں جھکیا وکیا ہے کہ کوئی نہیں وکیا ہر بندے دی اپنی لین آئی کچھ بندے اساں وکھے نے صرف جڑے خطا تے آئے غلط لیکن جاندی واری حضور دے ذکر دی بزم وچ بہ گئے نے رب فرماوندا ہے پیچھے ہو جاؤ ہن میں انہاں نو ویکھاں یا یار دا نام ویکھاں میں گال نہیں سمجھا سکیا فرشتے آندے نے یا اللہ تیرے ذکر دی محفل آئی اللہ فرماؤں ہے میں ذکر آلیاں نو معاف فرما چھڑیا ہے فرشتے عرض کردے نے ذکر آلی پچھلی سائیڈ تے کچھ بندے بیٹھے آئے جنہ دا نہ ذکر نال تعلقہ نہ محفل نال تعلقہ اپنی بے ایمانی تے کچھ خطاواں کچھ غلطیاں تے شیطانیاں کرن آئے یا اللہ انہاں دے بارے تیرا کی خیال رب فرماؤں ہے وَلَهُ غَفَرْتُهُمُ الْقَوْمِ لَا يَشْكَى بِهِمْ جَلِيسُهُمْ رب فرماؤں ہے جتن تک اونا نال نہیں بیٹھے اوتن تک برے آئے جدو نال پہ گئے نے اللہ چنگیاں دا صدقہ اونا نوی چنگیاں بنا چھڑے آئے ایو بندے نے جنہ دی رات روندیاں گزر دیئے سجدے کردیاں گزر دیئے انہ دی محفل چوی کو بندہ بہ جاوے رب ہونوں بھی خالی نکل دا آپ جمیں دا بھی ہووے ہون پہ چنگیاں نال گیا ہے رب فرماؤں دا انہوں پاک فرما چھوڑو چنگیاں نال شاءاللہ بہ جاوے بندہ حضرت مالک بن دینار رضی اللہ تعالیٰ عنہ حضور دی امت دا امام آپ دے نال خلیفہ جعفر بن سلیمان رحمت اللہ تعالیٰ علیہ دو میں سجن دو میں بیلی ٹردے جاندے نے ویکھیا ایک نوجوان خوبصورت بندہ محال پیا بنواؤں دے کوڑ کھڑو دے تے مستریاں نہ دے ایتھو آنج بنایا جی ایتھو آنج بنایا جی میں قربان اللہ دے ولیاں تو جاما قربان حضور دے غلامہ تو جاما حضرت مالک بن درار نے اپنے خلیفے نال گال کی دی سجنا وندہ پہ نوجوان کے ڈی ذمہ داری نال اپنے محل دا کام پیا کر دایا انہیں کیا ہاں جی ہوندہ حق بن دایا خرچہ جی پیا لگ دایا پیسے لگ دے پہنے مالک بن دینار نے فرمایا جیڑا سونا ہے میں نو ترس پیا ہوندہ ہے میرا دل کردہ ہے انہوں جنت دے چھوڑا کام اپنا پیا کردا ہے محل اپنے پیا بناوندا ہے بس اللہ دے ولی دی نگاہ پہ گئی ترس آ گیا فرمایا جیڑا سونا ہے شالا جہنم وچ نہ جاوے جیڑا سونا ہے شالا گناہ نہ کر جاوے فرمایا میرا دل کردا ہے انہوں جنت دے چھڑیے او جندے غلاماں دا مانے آ جاوے جنت وانڈ چھڑ دینے مدنی آقا دالم خدا جانے فرمایا میرا دل پہ کرتا یار جیڑا سونا ہے انہوں جنت دینی چاہیے حضرت مالک بن دینار نوجوان گھڑ گئے فرمایا سجڑا محل تے کنے پیسے لگے نہیں اگر تسی سمجھ جاؤ تے ساری زندگی لطف آوے گا عرض کردہ سرکار لاکھ درہم میرے خرچ ہوئے نے لاکھ درہم اس محل تے خرچہ ہو جائے جے مالک بن دینار نے فرمایا جے لاکھ میں انچہ دے میں محل جنت چلے دینا بلے بلے توڑی چوپ تو صدقے
لاکھ درہم میں پھدا دے میرا دل کردہ ہے تیرا محال جنت چوے نوجوان آکھیا ایک رات میں نو سوچن دی دے میں تینو نہ اگے وکھیا ہے نہ جاننا ایک رات میں نو سوچن واسطے دے دیا نوجوان راتی گھر آیا سوچدا حیران تے پریشان پیا ہوندا ہے ماں نو پتہ لگ گیا آج پتر نو نیندر کوئی نہیں پئی آوندی ماما جان دیا ہوندیاں نے پتر کیڑی پریشانی چراندا ہے ماما نے پتہ ہوندا ہے پتر دا کی حال ہے پتر دسے نہ دسے ماں نے پتہ لگ جاندا ہے آج میرے پتر دا چہرہ اگلا نہیں ہے ماں راتی کول آئی تے آندی ہے پترا میں ویندی پئیاں تیری ٹور بھی اگلی نہیں تیری چال بھی اگلی نہیں تینو کوئی پریشانی ہے 10 شالہ خیر ہوئے نوجوان آندہ ہے اماں آج ایک بابا ملے آئے میں ناندہ ہے لاکھ دے دے اے محال چھڑ دے محال جنت چلے لے ماں آئی ماں چنگی ماں آئی ماشاءاللہ چنگی ہوئے پھر پتر غوث بن دے ماں غیر محرم دا ہاتھ نہیں سی ویکھیا تاں پتر غوث پیدا ہو جائے ماں غیر محرم نال گل نہیں کیتی تاں 11ویں آڑا پیر پیدا ہو جائے ماں قرآن پڑھ دی آئی تاں پتر دودھ رمضان اچ نہیں پیتا ماں چنگی ہوئے تے مڑ پترہ نوے نہیں آندی ہوئے حضور دے دین دے غدار بن جاو ماں چنگی ہوئے تے پترہ نہ دیئے میرے سونے فریدہ نماز پڑھیا کر اللہ شکر دیاں پڑھیاں دیندہ ہے بابے فرید نماز پڑھنی ماں شکر رکھ دینی ہے ایک دن ماں کی دائیں گوانڈیاں لکام ٹھر گئی بابا فرید چنگیاں نال لگ جائے چنگئی بندہ بان جاندہ ہے بیلیاں نال کھیڑ دے پہنے فرمایا آ جاؤ نماز پڑھئے میں میری ماں آندیے جڑا نماز پڑھ دائے اللہ شکر دیاں پڑھیاں دیندہ ہے سارے بیلی آگئے آج بابا فرید امام بن گیا ہے بیلی مقتدی بن گیا تھوڑی دیر گزرے ماں آگئی ماں دی نظر پئی تے چیخاں نکل گئیاں یا اللہ میرے کول تینے وسائلی نہیں اگے کلا پڑھدا پوڑی رکھ چھڑ دی آئی آج سارا پینڈ واڑ کے لے آیا ہے ہون تو جان تیرا فرید جانے ماں پتر نو نمازی بڑھیں دے پئیے او دے فرید سجدہ کر دائے او دے ماں کر دے پئیے اے دعا ماں اپنے رب دی بارگاہ پیا کر دائے ماں دعا کر دی پئیے یا اللہ میرے گوڑے نی شکر بھی کوئی نو بڑی رکھ دیا آج سارا شہری لے آئی میری تے اندے نال گال آئی اندے بیلیاں نال میری گالی کوئی نہیں اتے ہون سونا فرید لے کے آیا ہے جدو نماز ختم ہوئی ہے بیلیاں مسلم اللہ چاہیا اکے پڑیاں نکل دیاں ہائیاں آج پڑے نکل دے پہنے تے بابا فرید بچپن دا ذہن اممہ کڑا گئے تے نرازگی نال پوچھ دینے اممہ میرے نالوں بالا پیار تے بیلیاں نال کرنی ہے میں پڑھدا تھوڑی جی رکھنی ہے آج میرے بیلیاں مسلح چاہیا ہے آج کلو کلو شب کردہ شاپر پیا نکل دا ہے اممہ میرے کڑو لکا کے شکر رکھیا بیلیاں نساری دے چھڑیا بابے فرید دی ماں فرید نو سینے نال لایا فرمایا پتر جے سچی پوچھنا ہے اگے میں رکھ دی آئی آج خود خدا رکھ گیا ہے مطلب ماما چنگیاں ہون تو پھر غوث ہی پیدا ہوتا ہے اللہ اکبر کبیرہ مالک بن دینار گڑو ملن تو بعد نوجوان مان آندائے ایک بابا آندائے جنت بھی دینا لاکھ درم میں نو دے دے اماں دیے پترا سودا سستے بابے نو میڑ لے او مامی جان دی آئی پیر ملے نہ بڑے بندہ بابیاں دے لاڑ لاگ جاوے اللہ پار فرما چھڑ دائے وہ نہیں میری غلطی نہیں سمجھے ذوق ناڑا کو سبحان اللہ بابا جس دورچ بھی ہو جائے کمال دی ہو جائے
اوے کیڈا جرت والا بابا ہونا ہے کیڈا دلیر بابا ہونا ہے جیڑا آندا ہے ارایا مینوں لکھ دے دے درہم میں جنت میں تینوں دینا دن گزریا مالک بن دینار آئے تے چھوڑ عرض کیتا ہے بابا جی کل والے سودے تے پابندوں کے کوئی نہ مالک بن دینار نے فرمایا اسی آج بھی کہواں اونے لاکھ درہم دیتا آپ نے لکھ دیتا پرچی دیتی فرمایا میری طرفوں میں تیرا ضامنہ اللہ تینوں جنت وچ محل دے گا کچھ دن گزرے مالک بن دینار ذہناں دی توجہ میرے ال مالک بن دینار اپنے محلے دی مسجد وچ تہجد دی نماز پڑھن گئے نے ویکھیا کہ یہ اوہ پرچی جڑی چھولے تے پئی ہوئی ہے پرچی دوجی سیڈ اللہ صاف ہے اگلی سیڈ ڈال لکھیا ہو جائے مالک بن دینار خوش ہو جا اساں تیرے یار نو محل دے چھڑے آئے بن دینار دیاں چیخاں نکل گئیاں دوڑ دے چھوڑ دے محلے آڑ گئے اتھے ماتم پہ ہوندا ہے اتھے کہرام مچیا ہو جائے پوچھیا ہوئے کی ہو جائے او نہ کیا جڑا محل بنا رہا سی آج فوت ہو گیا ہے آج فوت ہو گیا ہے آپ نے فرمایا میں نو او بندہ ملا وہ جس بندے نو غسل دیتا ہے جس بندے نو کفن دیتا ہے جس بندے نو قبر چ رکھے آئے بندہ سامنے آیا جب مالک بن دینار نے فرمایا سجنا ایس پرچی نو جاننا ہے بندہ پرچی ویکھ کے بے ہوش ہو گیا ہے پانی چھڑک کے ہوش چاندہ آندہ ہے رب کعبہ دی قسم ہے ایتے پرچی ہتھا نال میں دے کفن چ رکھیے توڑے کول کی دعائی ہے جدو گال اوپن ہوئی با پرچی کام کر گئی پرچی کام کر گئی پرچی کام کر گئی پرچی کام کر گئی پرچی شالہ دیتی ہوئی ہووے آمینہ دلال ضائع نہیں کردہ اسی سوچ دے رہے پرچی دے یہ کہ نہ دے یہ اسی پوچھ دے رہے پرچی دے یہ کہ نہ دے یہ پرچی بڑے پینڈے بیڑ چھڑ دیجے پرچی بڑے پاد کر لیں دیئے پرچی بڑے سودے کرا چھڑ دیئے روڑا پرچی دا پہ گیا ہے مالک بن دینار نے فرمایا تے پرچی ہوئے جڑی میں لکھ کے دیتی آئی کفن اڑا کے ہوئے میں ہتھا نال رکھیے مٹی بھی پائیے گالے اوپن ہو گئی اللہ جنت دا محال دے چھڑے آئے ہون جڑے اولے سوچ دیا ہے میں نے گھاٹے دا سودا کیتا ہے ایویں مولویاں پچھے لگ گیا ہے ایویں بابے پچھے لگ گیا ہے محال چھاڑ دیتا سو بابے پچھے لگ کے لاکھ دے چھڑیا سو بابے پچھے لگ کے اپنا قبیلہ چا چھڑیا سو بابے پچھے لگ کے پارٹی چھاڑ دیتی سو بابے پچھے لگ کے بابا تے کھا جاوے گا بابا کرپشن کر جاوے گا بابے نو پتہ نہیں آپ شہل بنی ہے کہ کوئی نہ اندے گڑو لاکھ لینا اس بابا چلا گیا ہے بابا چلا گیا ہے نہ محل لبنا ہے نہ پیسے لبنے نہ نالے انہوں قبیلے تو دور کر گیا ہے جلے اولے جڑے اولے بابے دے خلاف بھوک دے آئے ہون 5 لاکھ چایا جائے بابے دے پچھے پچھے نے بابا سانوی محل دے دے بابا سانوی محل دے دے بابا سانوی محل دیکھ دے چھے بابا جی نے فرمایا اور سجڑاؤ پران ڈور جاؤ ویکھے آیا سودا ہو روندائے آن ڈٹھا سودا ہو روندائے زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد فقتلوہو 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 rizvi تیرا نام رہے گا rizvi تیرا نام رہے گا توجہ بابے نالوں دی گل پکی آئی اولے بندے گلاں کر دے رہے بابا نہیں صحیح بابے اور ات بھائی کی کروڑ لے گئے تو چلے گئے بابے کتوں جنت دینی ہون پچھے پچھے جڑے خبرانہ ہے نا دن دے ہون ہائیڈ لائنے چھوندہ ہے ساد rizvi نہ مطلب ہے اسلام اپنی پاور تے رکھ جائے جڑے مڈو پوچھ دے ہی نہ ہے نا کل سارے پاکستان دے کیمرے
مسجد رحمت للعالمین وچ پہنچے تے بابا آندا تسی ڈٹے رہیا جے سارا جہان رب تہاڈے قدماں وچ رکھ چھڑے گا. کوئی ایسا چینل نہیں جتھے یہ لبیک دی خبر نہ آوے. کوئی ایسا چینل نہیں جتھے سعد رضوی دی خبر